پاکستان نے جیہڑا سینٹرل ایشیا چ ٹریڈ کرنی اے اور اوہدے واسطے سانوں لینڈ روٹ چاہیدا اے۔ لینڈ روٹ واسطے سانوں افغانستان دے وچوں اک لنگھنا، تے لہٰذا ساڈے واسطے وی اوتھے افغانستان دے اندر اک ایسی گورنمنٹ دی ضرورت اے جیہڑی پاکستان دے نال بے شک اوہ دوست نہ ہووے، لیکن اوہ پاکستان دی دشمن وی نہ ہووے۔ ٹھیک۔ ٹھیک اے، دوستی دا تے ایڈا سانوں کوئی، ملکاں دی اگر تسی گل کردے او تاں دوستی دا کوئی چاء نئیں چڑھیا ہوندا کسے وی دوسرے ملک نوں۔ ایہہ اک مفادات دا ارینجمنٹ ہوندا اے۔ ٹھیک اے۔ تے اوہ اپنے اپنے مفادات دے ارینجمنٹ واسطے اک دوسرے دی ضرورت پورا کردے نیں۔ ٹھیک اے نا؟ اوہ ہمسائے اگر اک دوسرے نوں نہ وی بلان نا، تے لیکن ایویں بلا وجہ شور شرابہ نہ کردے رہن، لڑائی جھگڑا نہ کردے رہن، اپنے ای بھانڈے نہ توڑدے رہن، اپنے گھر چ چیخ و پکار نہ کردے رہن، ہور کجھ نئیں تے ٹیلی ویژن ای ایویں اچی آواز چ لا دین تے نال دا پریشان ای رہندا اے نا۔ تو اس واسطے اک پیسفل چاہیدا ہوندا اے ہمسایہ، اوہ تہاڈے نال بولے بھاویں نہ بولے۔ صحیح اے نا، ایرکی ایہہ سال وی تے اقوام متحدہ نے ای قرار دتا نا امن دا، اعتماد تے غیر جانبداری دا۔ تے سانوں وی اعتماد ہووے کہ افغانستان چ امن وی ہوئے گا تے اوہ سانوں کوئی تنگی وی نئیں ہوئے گی۔ اوہ آرام نال، ایہہ نئیں کہ بئی اوہ روٹی کھان لگیاں وی لڑ پین گے، کسے آپس وچ ای لڑی جان گے، تے اوہ شور دے نال فیر اک ان ایزینیس بہت زیادہ ہوندی۔ تے اوہدے واسطے ایہہ ساری کہانی سی۔ تے افغانستان دے بدقسمتی لا لو، میں تے ایہہ کہواں گا کہ کسے دا نئیں ایہدے چ۔ افغانستان نے، اگر پاکستان دے اندر ٹیررزم ہو رہیا اے، دوسرے ملکاں دے وچ ٹیررزم ہو رہیا اے، تے اوہ کسے دا تے نقصان کر رہے نیں، لیکن اوہ اپنا عوام دا سب توں زیادہ نقصان کر رہے نیں۔ دیکھو نا، 40 سال ہو گئے نیں تے افغانستان دا عام آدمی جیہڑا اے، اوہ کس طرح، کس حالات وچ زندگی گزار رہیا اے، اس دے اتے وی تے تسی مدنظر رکھو نا۔ اک ملیٹنسی نوں گلوریفائی کرنا، ایہہ اک الگ چیز اے۔ تے جیہڑی اوتھے ریئلٹی اے، اوتھوں دے لوکاں دی جیہڑی ریئلٹی اے، اوہناں دی طرز زندگی تسی غور کرو تے اوہ کس کرب وچ گزر رہے نیں، ایہہ اک ڈفرنٹ پکچر اے افغانستان دی۔ ٹھیک، دیکھو نا، افغانستان چ تے ایہہ تے انسانی حقوق دا مسئلہ وی ہو گیا تے وزیر اعظم نے جیہڑا عالمی برادری نوں کہیا اے تے عالمی برادری تہانوں لگدا اے کہ کردار ادا کرے گی یا کر سکدی اے اور کنا مؤثر ہو سکدی اے؟ نئیں، اوہ تے کرنا چاہیدا اے عالمی برادری نوں۔ دیکھو، جس ویلے اج توں جیہڑی 20 سال پہلے دی پوزیشن سی، 10 سال پہلے دی پوزیشن سی، 5 سال پہلے دی پوزیشن سی، اج اوہدے چ بہت فرق آیا۔ پاکستان دی خارجہ پالیسی میں سمجھنا واں کہ اک اچھے رستے دے اتے گئی اے ایس وقت۔ موجودہ گورنمنٹ دا جیہڑا ٹینیور آیا، ایہناں نے ملکاں دے نال تعلقات اچھے بنائے نیں۔ مگر دیکھو، امریکنز دے نال ساڈے تعلقات کس لیول دے اتے چلے گئے سن، اوہناں نوں دوبارہ اک بہتر صورتحال دے وچ آتا۔ اوہ تاں پتہ ٹرمپ تے تعریفاں ای کری جا رہے نیں۔ اوہ تے ٹرمپ نوں تے پتہ نئیں کی گدڑ سنگھی ایہناں نے سنگھائی اے، تے اوہ چنگی سنگھائی اے ویسے نا۔ چلو، سانوں دوست چاہیدا اے، ٹرمپ اگر دوست اے، it's well and good. تے سعودی عرب نال وی ساڈے تعلقات بہت بہتر، یو اے ای دے نال ساڈے تعلقات بہت بہتر ہوئے نیں، اور ایون جیہڑے سینٹرل ایشین والے توجہ گھٹ سی، اوہناں ملکاں دے نال وی ساڈے بہت اچھے تعلقات گئے نیں۔ بیلاروس نال بہت اچھے گئے نیں، چائنا نال ساڈے تعلقات بڑے اچھے ہوئے نیں، ایران دے نال وی ہوئے نیں۔ ایسے فورم چ ای اوہناں دی رشین جیہڑے پریزیڈنٹ پیوٹن دے نال وی کافی دیر ہتھ مصافحہ ہوندا رہیا، بڑی رکھیا۔ میں تاں کہیا کہ بئی اوہ پیوٹن تہانوں پتہ اے جوڈو کراٹے دا وی بڑا ماہر جے، اوہدے نال ہتھ ملان واسطے ذرا تھوڑا جیہا شہباز شریف صاحب نوں وی، لیکن اوہ وی کہندے نیں میں پہلوان وی آں، میں کشتی کر لینا واں، چلو جوڑ برابر دا ایس لحاظ نال آیا سی۔ اوہ اک اوتھے جلسے چ گوجرانوالہ دا پہلوان ڈھا وی دتا سی اوہناں نے۔ پہلوان آپ ای شاید ڈھا گیا ہووے، لیکن چلو بہرحال کہنا تے ہے وے نا کہ ساڈے وزیر اعظم جت گئے نیں۔ تے افغانستان دی اسی گل کر رہے سی تے افغانستان دے اندر طالبان نوں جیہڑے وعدے وعید اوہناں نے کیتے سن دوحہ ایگریمنٹ دے تحت، اوہ نئیں اوہناں دے کولوں پورے ہوئے، کمٹمنٹس اوہ پوریاں نئیں کر سکے۔ پاکستان اوہناں دے کولوں بہت جیہڑیاں توقعات کر رہے سن، پاکستان گورنمنٹ وی اور پاکستان دے سٹیک ہولڈر وی، پاکستان دے اک دائیں بازو دے جیہڑے انٹلیکچوئل سن، اور بلکہ میں تے کہاں گا دائیں بازو توں علاوہ جیہڑے الٹرا رائٹ سن، اوہ ایتھے بڑے خوش و خرم اور بڑا اوہدی گلوریفیکیشن کردے سن۔ تے لیکن اوہ اوہناں دی گلوریفیکیشن اس لحاظ نال ایکسیپٹیبل سمجھی جا رہی سی اس وقت کہ اوہ کہندے سن کہ جی ایتھوں انڈیا دے اڈے ختم ہو جان گے اور ساڈے نال ٹیررزم ایتھے مک جائے گا تے اسی تے خوش ہاں۔ اگر اوہ مک جاندا تے سانوں کی اعتراض اے کسے دے نال؟ تے لیکن ایہہ ساریاں گلاں غلط ثابت ہوئیاں۔ اوہ اک تے اک وجہ اے کہ طالبان دی incapacity to rule the country. ٹھیک۔ اک تے اوہناں دی انکیپیسٹی ہیگی کہ اوہ پورے ملک نوں رول نہیں کر سکے، اور دوسری اوہناں دی اک پالیسی ایس طرح دی نا، ٹرائبل ریلیجن دے حوالے نال، یعنی اک مکس مینٹیلٹی جیہڑی اے کہ نہ تے اوہ پیور مذہبی، نہ پیور اوہ ٹرائبل اے۔ اوہ اک اوہدے نال مل کے جیہڑا سینتھیسس اوہناں دا سامنے آندا اے، اوہ اک کنفیوزڈ، اک متشدد اور اک ضد دے تحت اوہناں دی پالیسی جھلکدی اے کہ جیہدے وچ اپنی غلطی نوں تسلیم نہیں کرنا۔ صحیح۔ اور ہر اک، اور دوسرے نوں غلط قرار دینا، اوہنوں دین توں وی باہر اوہنوں قرار دینا اور ساریاں چیزاں اوہدے اندر کرنیاں۔ ویسے دین توں باہر قرار دین دا تے اوتھے افغانستان چ علماء نے تیرے تے قرارداد وی اک منظور کیتی اے۔ اوہدے تے وی، دیکھو، جیہڑے وی باہر کوئی دہشت گردی شامل ہوندے نیں تے اوہ ایہہ جس وقت پاکستان دے مذاکرات، ریسنٹ مذاکرات ہو رہے سن نا، ترکیہ دے نال، ترکیہ دے استنبول دے وچ اور دوحہ چ وی ہوئے نیں، اور بعد وچوں کوئی سعودی عرب دے اندر وی ایہہ چیزاں ہوئیاں نیں، تے اوہناں دے وچ پاکستان نے اک مطالبات کیتا سی کہ تسی سانوں رٹن دیو، ایہدی گارنٹی دیو کہ ساڈے ملک دے اندر تہاڈے ملک توں کوئی نہیں ہوئے گا ٹیررزم، کیونکہ اوہ انکار کردے نیں کہ بھئی ساڈا نہیں ہیگا۔ تے اوہ رٹن نہیں سی دے رہے۔ تے فیر پاکستان دا اک ہور وی اک انسسٹ سی، پاکستان کہہ رہیا سی کہ جیہڑے ملا ہیبت اللہ صاحب نیں، اوہ باضابطہ طور دے اتے اک فتویٰ جاری کرن۔ تے فیر وی چلو اک گل سمجھ چ آندی اے، تے لیکن اوہ وی نہیں ہویا۔ تے اوہ اک ایہہ علماء دی، میرا جیہڑا ایہدے بارے چ جیہڑی تاثر اے، پاکستان دے جیہڑا دفتر خارجہ دا ایہدے تے جیہڑا رد عمل آیا، اوہ وی ذرا تھوڑا جیہا محتاط نوعیت دا ہیگا۔ تسی اوہنوں غور دے نال اگر پڑھو اس نوں، تے اوہ ٹھیک اے، اوہدے چ اپنے چیزاں نوں دسنا وی چاہیدا اے۔ اوہدی وجہ ہیگی اے کہ ایہہ جیہڑے علماء اوتھے اکٹھے ہوئے نیں، ایہہ اک انڈیپینڈنٹ علماء دا اک گروپ اے۔ کہیا ایہہ جاندا اے کہ جیہڑے وی اوتھے عالم دین شریک ہوئے نیں، اوہ کسے نہ کسے جیہڑیاں مختلف تنظیماں نیں نا اوتھے طالبان دیاں، اوہناں دے اساتذہ چ وی ایہہ لوک شامل نیں۔ اور ایہہ افغانستان دی طرفوں ایہہ کہیا گیا کہ جی ایہناں دا جیہڑی گل بات ہوئے گی یا جیہڑا ایہہ فتویٰ اے یا جیہڑی قرارداد اے یا جو اوہناں نے کہیا اے کہ افغانستان توں باہر، افغانستان دی زمین دے ذریعے تسی باہر ایہہ نہیں کر سکدے اور ریاست کر رہے، صرف ایہہ ریاست دا اختیار ہیگا۔ لیکن گل اے فیر اوہی آندی اے کہ کیا ایہہ افغانستان دی رجیم دی پالیسی اے؟ اگر اسی ایہہ دیکھنا اے کہ it's not, ایہہ اوہناں دی پالیسی نہیں اے۔ علماء دا اک خود توں اک اوہدا کریکٹر ہیگا۔ اچھا، ایہہ تہانوں لگ رہیا کہ اینی وڈی تعداد چ علماء نے جیہڑا ایہہ قرارداد منظور کیتی تے ایہہ ریاست دے بغیر؟ ریاست تے دسو، ریاست تے باضابطہ، ریاست دا اسی اس ویلے تسلیم کرنے آں جدوں ریاست باضابطہ طور تے اوہ اعلان کردی اے خود۔